کہ ہر ملک، ہر قوم اور ہر قبیلے دا کوئی نہ کوئی سردار ضرور ہوندا ہے۔ اسی طرح اللہ پاک نے انسان دے وجود دا سردار انسان دے دل نو بنایا ہے۔ جس طرح ہر قوم اور ہر ملک دی کوئی نہ کوئی فوج اور آرمی ہوندی، اسی طرح اللہ پاک نے انسان دے وجود دی آرمی اے دے اعضاء نو بنایا ہے۔ ہاتھ نے، پیر نے، کان نے، اکھاں نے وغیرہ۔ جس طرح ہر فوج اور آرمی دا کوئی نہ کوئی چیف ہوندا ہے، اسی طرح اللہ پاک نے انسان دے وجود دی آرمی دا چیف او دے دل نو بنایا ہے۔ جس طرح چیف اور آرمی دے حکم تو بغیر کوئی فوجی کوئی کام نہیں کردا، اسی طرح انسان دے دل دے حکم تو بغیر انسان دے وجود دا کوئی بھی عضو کم نہیں کردا۔ کھاندا کیوں نہیں؟ جی دل نہیں کردا۔ پیندا کیوں نہیں؟ دل نہیں کردا۔ پڑھدا کیوں نہیں؟ دل نہیں کردا۔ فلانے نو ملدا کیوں نہیں؟ دل نہیں کردا۔ کھانا منہ نالے، بولنا زبان نالے، پکڑنا ہاتھ نالے، ٹرنا پیراں نالے، لیکن دل چونکہ اجازت نہیں دیندا تے کوئی عضو کوئی کام کرن لئی تیار نہیں۔ تو پتہ چلا کہ اللہ نے میرے اور آپ کے دل کو جسم کا کیا بنایا؟ سردار بنایا، چیف بنایا۔ اسی لیے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا الا وان فی الجسد مضغہ اذا صلحت صلح الجسد کلہ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ أَلَا وَهِيَ الْقَلْبُ۔ فرمایا انسان کے جسم میں ایک گوشت کا لوتھڑا ہے، اگر وہ صحیح ہے تو پورا جسم صحیح ہے، اگر وہ خراب ہے تو پورا جسم خراب ہے، اور خبردار رہو وہ گوشت کے لوتھڑے کا نام دل ہے۔ اللہ مینوں تے تانوں اپنا اپنا دل صحیح کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک دی ہاں ساڈے دل دی اینی قدر ہے کہ عرش بری تے مستوی اللہ سبحانہ و تعالی دی ذات پاک دی نظر پاک انسان دے دل تے ہے۔ چنانچہ حدیث پاک اندر آندا ہے نبی کریم علیہ السلام نے کی فرمایا، ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مٹھی کھیر کھا کے میٹھا نا سن کے درود اوڑی کیوں پڑھ دے ہو جناب محمد صلی اللہ علیہ وسلم کڈا سونا نام محمد دا تسی بھی کھیر کھا دیئے تے ممی تو انہوں ایک کھیر کھوانا کڈا سونا نام محمد دا اس نادیاں ریساں کون کرے اے زاد حلیمہ دائی دا او جنو ملیا محبوب خدائی دا اے زاد حلیمہ دائی دا او جنو ملیا محبوب خدائی دا او جدی گود چوالی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نادیاں ریساں کون کرے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے ان اللہ لا ينظر الى صورکم و اموالکم ولكن ينظر الى قلوبکم و اعمالکم فرمایا کائنات دے لوگو اللہ پاک تواڈیاں صورتاں وال نہیں ویکھ دے اللہ پاک تواڈے مالاں وال نہیں ویکھ دے بلکہ اللہ پاک تواڈے دلاں وال ویکھ دے نے تواڈے اعمال وال ویکھ دے نے رنگ کالا ہوے اللہ پاک نوں دے نال کوئی غرض نہیں اے گورا کڈا ہے اے سونا کڈا ہے اے چٹا کڈا ہے کوئی غرض نہیں اللہ پاک نوں اس بات نال بندہ رنگ دا کالا ہووے چل جائے گا سیال کوٹھیا دل کالا نہیں ہونا چاہیدا دل کالا نہیں ہونا چاہیدا شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں او دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں فرمایا اللہ پاک بندیاں دے دلاں وال ویکھ دے نے دل کیویں دا ہے حضرات دی وقار پہلی بات میں تانوں سمجھا چکیا ہوں اللہ پاک دی نظر دا مرکز دل بولو اللہ دی نظر دا مرکز دل ہن دوسری گل تے توجہ کرنا اللہ پاک دی وحی دا مرکز بھی دل اللہ پاک آسمان تو وحی کتے نازل کر دینے اللہ پاک نے میرے پیغمبر تے قرآن پاک نو اتارے آئے میرے محبوب دے بدن پاک دے وجود دے کیرے حصے تھے اللہ پاک نے قرآن اتارے آئے ہتھاں تے اتارے آئے آپ دے سر پاک تے اتارے آئے نہیں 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 بلکہ اللہ پاک نے میرے نبی دے دل تے قرآن اتارے آئے کتھے لکھے آئے قرآن پاک اندر فرمایا نازل
نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین۔ اللہ پاک نے آسمان تو قرآن میرے نبی دے دل تے اتارے ہے، لہذا دوسری گل دا پتہ لگا اللہ دی وحی دا مرکز بھی دل۔ دو گلاں ہو گئیاں، ہن تیسری گل تے توجہ کرنا، ایمان دا مرکز بھی دل، ایمان دا مرکز بھی دل۔ اللہ اللہ ایمان ویکھو نا، آپ سارے مومن بیٹھے ہوئے ہیں، مومن ہی ہوں، پکی گل ہے، ویچ کو مومن تے نہیں اے نے برا ہے نے۔ اللہ پاک انہوں نے بھی سونیاں سونیاں داڑیاں نصیب فرما دے۔ اللہ اللہ بہت سارے مومن بیٹھے ہوئے ہیں، کہو الحمدللہ۔ اللہ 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 تے آپاں سارے مومن ہاں۔ مومن کون ہوندا ہے؟ جدی کول ایمان ہوئے۔ ایمان کتھے ہوندا ہے؟ ہتھاں وچ ہوندا ہے، کناں وچ ہوندا ہے، اکھاں وچ ہوندا ہے؟ نہیں نہیں، ایمان دل وچ ہوندا ہے۔ کتھے لکھیا ہے؟ قرآن پاک اندر فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار، اللہ پاک فرماندے نے اسی ایمان نو پیغمبر دے صحابہ واتے سلیکٹ کر لیا ہے، پسند کر لیا ہے۔ واہ صحابہ تواڈی شان کیڈی اچھی ہے، اللہ نے میرے نبی دے یاراں واسطے ایمان نو پسند کر لیا ہے۔ اے ہے صحابہ دا مرتبہ، اے ہے صحابہ دا سٹیٹس، اے ہے صحابہ دا مقام۔ اللہ اللہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ، محمد مسرح کی ہے نا، محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ، جنہ دین خدا نو رنگ چلایا صحابہ، آمنا و صدقنا کہا فرمان نبوی تے، جنہوں سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ، جنہوں سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ الیکم الایمان، اسی صحابہ واسطے ایمان نو پسند کر لیا ہے۔ اللہ صحابہ واسطے ایمان نو پسند کر کے ایمان تسی رکھیا کتھے؟ فرمایا اسی ایمان دے قیمتی ہیرے نو پیغمبر دے یاراں دیاں دلاں دیاں تجوریاں وچ بند کر چھڈیا ہے۔ لہذا پتہ لگا ایمان دا مرکز بھی دل، وحی دا مرکز بھی دل، اللہ دی نظر دا مرکز بھی دل۔ اللہ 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 دل دریا سمندروں ڈونگے تے کون دلاں دیاں جانے، ایسے نہیں صحیح، دل دریا سمندروں ڈونگے تے رب دلاں دیاں جانے،
تے دل دا مرد بڑا یا واللہ جنوں لگے او جانے اب تک کی گفتگو میں جو بات میں نے آپ کو سمجھائی وہ یہ ہے کہ دل دی اللہ دے ایڈی قدرے کہ نظر دا مرکز بھی دل، وحی دا مرکز بھی دل، تے ایمان دا مرکز بھی دل۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ہن سیال کوٹیو، دل میرے کول بھی موجود ہے، دل تواڈے کول بھی موجود ہے۔ آپاں تھوڑے جے وقت اندر پتہ کرنا ہے جڑا دل میرے سینے اندر ہے اے ٹھیک ہے یا خراب ہے، جڑا دل تواڈیاں سینیاں دے اندر ہے اے تندرست ہے یا بیمار ہے روحانی طور تے۔ انج کیا لو آج تھوڑی وقت اندر آپاں دل دا علاج کرنا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، سب تو پہلا تندرست دل دیاں علامتاں پلے بن لو۔ تندرست دل دیاں نشانیاں کی نے؟ سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی بیان کر دینے، سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الناس افضل، نبی پاک علیہ السلام سے سوال کیا گیا، اے اللہ کے محبوب پیغمبر لوگوں میں سے افضل ترین بندہ کون سا ہے؟ نبی پاک نے فرمایا لوگوں میں سے افضل ترین وہ بندہ ہے جو صدوق اللسان ہو، مخموم القلب ہو۔ صحابہ عرض کر دینے محبوبہ صدوق اللسان دا معنی تے سمجھ اندر آ گیا، یعنی سچی زبان والا۔ مخموم القلب دا معنی نہیں سمجھ اندر آیا۔ نبی پاک نے معنی کر دیا فرمایا هو النقی والتقی لا اسم فیہ ولا غل ولا بغی ولا حسد۔ فرمایا کائنات دے لوگوں مخموم القلب دا معنی ہے بے هو النقی، جڑا دل صاف ہوئے، جڑا دل صاف ہوئے۔ سارا دن دکان تے کم کرنے ہاں تے شام نو دکان نو صاف کرنے ہاں، سارا کچرا بار ماما پینا کر دی صفائی کر دیاں نے، سارا کچرا بار گھر صاف، سارا کچرا بار دکان صاف، تے دل وچ حسد دا کچرا رکھ کے، بغض دا کچرا رکھ کے اپنے دل نو صاف کیوں نہیں کردا؟ کڈنا حسد دا کچرا، بغض دا کچرا بار کڈ کے دل صاف کریا کر۔ فرمایا ہو النقی، اگے فرمایا والتقی، فرمایا جڑا تندرست دل ہوندا ہے او متقی ہوندا ہے، اللہ پاک تو ڈرن والا ہوندا ہے۔ اگے فرمایا لا اسم فیہ، او دے وچ گناہ دا جذبہ نہیں ہوندا، ولا غل، او دے وچ جناب ظلم نہیں ہوندا، ولا بغیا، اس دل اندر بغاوت نہیں ہوندی، ولا حسد، اس دل وچ حسد نہیں ہوندا۔ جڑا دل پاک صاف ہوئے، اپنے دل دیاں کیاریاں چ نظر پا، اپنے دل وچ دھیان کر کہ تیرا دل حسد نال نہیں بھریا ہویا، بغض نال نہیں بھریا ہویا۔ ایک نال اللہ دے ولی نے لاہور رہندے نے، میں انہاں نوں ملن واسطے گیا، پہلے ساڈے اکاڑے رہیا کردے سن بنگلے گگیرے دے اندر، سکھ سن، سکھاں تو مسلمان ہو گئے، تے جناب پہلے سکھ سن، انہاں دا نام سی کرشن لال، پھر وہ مسلمان ہو گئے، پھر انہاں دا نام رکھیا گیا عبد الرشید۔ اج کل دنیا انہاں عبد الرشید مجاہد آبادی دے نام تو یاد کر دیئے۔ میں من گیا، میں آکھیا بزرگو نینو کو نصیحت فرماؤ نا، اگو میں نو کہندے نے بیٹا ایک کاغذ دا ٹکڑا لے لے، وہ دوتی حسد بھی لکھ لے، بغض بھی لکھ لے، کینہ بھی لکھ لے، پھر وہ کاغذ دے ٹکڑے نو پاڑ کے سٹ دے، کی مانا اپنے دل وچوں حسد بھی کٹ دے، بغض بھی کٹ دے، کینہ بھی کٹ دے، عداوت بھی کٹ دے۔ او جڑے دل وچوں حسد بغض تے کینہ نکل جاندا ہے، او دل پاک ہو جاندا ہے، او دل تندرست تے صحت مند ہو جاندا ہے۔ تے جڑا دل تندرست ہو جائے، صحت مند تے پاک ہو جائے، اللہ دے ہاں اس دل دی پلا کنی قیمت ہے۔ ایک اور روایت نال ملا لو، ابن ماجہ دی روایت ہے، نبی پاک فرماندے نے، فرمایا ان للہ فی الارض یانیۃ، فرمایا اللہ دی زمین تے، اللہ
اللہ دے برتن موجود نے اللہ دے برتن اللہ دی زمین تے موجود نے صحابہ عرض کردے نے محبوبہ اللہ دے برتن اللہ نو برتناں دی کادی لوڑ پہ گئی فرمایا ہاں ہاں اللہ دی زمین تے اللہ دے برتن موجود نے محبوبہ کیڑے برتن نے فرمایا ایماندار عبادت گزار بندیاں دے جڑے دل نے وہ اللہ پاک دے برتن نے مومن بندیاں دے دل اللہ پاک دے پانڈے نے اللہ پاک دے برتن نے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر جان دیو نا برتن دیاں دو حالتاں دیاں نے دو ایک برتن انج ہوندا ہے تے ایک برتن انج ہوندا ہے انج ہووے تے سیدھا برتن انج ہووے تے پٹھا برتن تے جے برتن انج ہوئے گا او دے اندر ہر شے آئے گی رحمت آئے گی برکت آئے گی سب کچھ برتن اندر آئے گا تے جے برتن ہو جا انج پھر او دے وچ رحمت نہیں آنی برکت نہیں آنی او یارو اپنے دل دا برتن انج کر لو سیدھا کر لو اپنے دل دا برتن تاکہ او دے اندر رحمت آئے جے تسی غصہ نہ کرو جے تسی غصہ نہ کرو تے میں تانوں نشانی دساں جڑے بندے دے دل دا برتن انج ہوئے گا او دی نشانی دا بھی مینوں پتہ ہے تے جے دل دا برتن انج ہوئے گا او دی نشانی دا بھی پتہ ہے جے غصہ نہ کرو تے میں تانوں دساں غصہ تے نہیں کرو گے پکی گل ہے اللہ اللہ لو سن لو جے دے دل دا برتن انج ہوئے گا او بیٹھا بھی انج ہوئے گا ہے انج دھیان نال تے جے دے دل دا برتن انج ہوئے گا او بیٹھا بھی انج ہوئے گا تے کدی کدی گیر بدلے گا انج کر کے گیر بھی بدلے گا ہے اللہ اللہ بعض بندے نا بعض بندے ادب نال ویسے انج بیٹھ کے سن دے او مستثنا ان کی بات نہیں کر رہا میں تے انہاں دی گل کرنا جڑے گیر بدل دے نے 2 منٹ بعد ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا اپنے اپنے دل دا برتن انج کر تاکہ وچ رحمتاں پہ جان برکتاں پہ جان اے رمضان جا رہا ہے رحمتاں اور برکتاں والا مہینہ جا رہا ہے رحمتاں جا رہیاں نے اپنے دل دا برتن سیدھا کر لے تاکہ وچ رحمت پہ جائے کئی انج دے ظالم نے ہجے تک مسیح تے نہیں آئے کئی انج دے ظالم نے جنہ ہجے تک روزہ نہیں رکھیا انہاں نو رمضان بلا رہا ہے انہاں نو اللہ دا پرونا بلا رہا ہے آ جاؤ ہونی آ جاؤ اللہ اللہ پیاں جان دیاں ہن بہاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار غور کرنا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار جب بندہ عمرے تو آوے نا تے گلا تھوڑا جا ہو جاندہ ہے جی ٹینشن نہ لاؤ ڈگ دیا ٹنڈیا گھنٹہ نکل جائے گا انشاءاللہ اللہ اللہ میں قربان جاواں رمضان نے لائیاں نالے تسی کھیر کھا دیئے میں کھا دی کوئی نہیں ہے یہ بھی گل اللہ میں رکھی ہوئی کول کھاواں گا بعد اللہ اللہ رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ سال پچھو رب دے پرونے پھر آنا ہے لنگ گیا بیلا تے تو بڑا پچھتانا ہے لنگ گیا بیلا تے تو بڑا پچھتانا ہے ہن آخری آخری واراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ توجہ کرنا کاری صاحب آخری سپارے آتے آئے نے اعتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے اعتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے
تینوں پئیاں کی ہن ماراں تو اجے آیا نہیں، تو اجے آیا نہیں۔ اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار، غور کرنا۔ آؤ رمضان المبارک جا رہا ہے، اپنے دل دے برتن انج کر لو، اللہ دل دے برتن انج کرم دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ توجہ کرنا۔ اے ہو گئیاں تندرست دل دیاں علامتاں۔ جڑے بندے دا دل تندرست ہوئے گا او دیاں اے نشانیاں نے۔ ہن تواڈے وچوں جڑے جڑے بندے دیاں اے نشانیاں نے دل دیاں، اونوں مبارک ہوئے، او دا دل تندرست ہے، او دا دل ٹھیک ہے، بیماریاں تو پاک ہے۔ تے جڑا دل تندرست ہوئے انہوں بیماریاں تو بچانا چاہیے تاکہ بیمار نہ ہو جائے۔ کیڑیاں کیڑیاں بیماریاں تو بچانا ہے؟ 4 بیماریاں تو بچانا ہے۔ کنیاں؟ 4 بیماریاں تو دل نو بچا تاکہ دل بیمار نہ ہو جائے۔ اے 4 بیماریاں کیڑیاں کیڑیاں؟ سب تو پہلی بیماری اللہ پاک دے ذکر تو غافل نہیں ہونا، اللہ پاک دی یاد تو غافل نہیں ہونا۔ اٹھ دیاں بیٹھ دیاں آندیاں جاندیاں چل دیاں پھر دیاں اللہ پاک دا ذکر کرنا ہے، کثرت دے نال اللہ پاک نو یاد کرنا ہے۔ سبحان اللہ اے بھی اللہ دا ذکر ہے، الحمدللہ اے بھی اللہ دا ذکر ہے، لا الہ الا اللہ اے بھی اللہ دا ذکر ہے، اللہ اکبر اے بھی اللہ دا ذکر ہے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے بھی اللہ پاک دا ذکر ہے، سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ ومداد کلماتہ اے بھی اللہ دا ذکر ہے، سبحان ذی الملکوت والجبروت والکبریاء والعظمت اے بھی اللہ پاک دا ذکر ہے۔ یہ سارے ذکر کر، سارے ذکر کردا رہے تاکہ تیرے دل نو قرار مل جائے، سکون مل جائے۔ تے درود پاک بھی اللہ پاک دا ذکر ہے، درود اللہ دا ذکر بھی ہے، میرے پیغمبر دی ذات پاک تے درود بھی ہے، اے بھی پڑھیا کر۔ جدو بندہ اللہ پاک دا ذکر کردا رہندا ہے پھر بندے دا دل بیمار نہیں ہوندا، بندہ تندرست رہندا ہے۔ نمبر 1 تے نمبر 2 دوسری بیماری کثرت الکلام، زیادہ نہیں بولنا۔ زیادہ بولن نال بندے دا دل سخت ہو جاندا ہے، زیادہ بولن نال بندے دا دل سخت ہو جاندا ہے۔ تھوڑا بولنا ہے، زیادہ نہیں بولنا، زیادہ گلاں نہیں کرنیاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت۔ فرمایا جیڑا بندہ اللہ تے آخرت ایمان رکھدا ہے انہوں چاہیدہ گل چنگی کریا کرے، نہیں تے چپ کر جایا کرے۔ پیڑے بولن نالوں چپ چنگی ہے، چنگی گل کر، نہیں تے چپ کر جایا کر۔ حضرت حکیم لقمان نو پوچھیا گیا حکیم صاحب اے تانوں رتبہ کیویں ملیا ہے، شان کیویں ملیا ہے؟ فرماندے نے میں زیادہ دیر چپ رہنا وا، اللہ پاک نے مینوں تاں اونچی عظمت دتی ہے۔ زیادہ چپ رہیا کر، کم بولیا کر۔ 2 گناہ، تیسرا گناہ جدے تو دل نو بچانا ہے کثرت الضحک، زیادہ ہسنا نہیں، زیادہ ہسنا نہیں۔ آج جدوں دا ٹک ٹاک آیا اسی ہسی جانے، ٹک ٹاک نے سانو ہسی دلا دیتا ہے۔ کلا بندہ پورے کمرے چ کلا ہی بیٹھا ہے، موبائل پھڑی بیٹھا ہے تے کلا ہی ہسی جاتا ہے، کلا ہی ہسی جاتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات ذی وقار غور کر دے جانا درا کثرت الضحک، زیادہ ہسیاں نہ کر، زیادہ ہسیاں نہ کر۔ جڑا بندہ زیادہ ہسدا ہے او دا دل بیمار ہو جاندا ہے، نہیں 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 نہیں۔ جڑا بندہ زیادہ ہسدا ہے او دا دل سخت ہو جاندا ہے، نہیں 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 نہیں۔ جڑا بندہ زیادہ ہسدا ہے او دا دل کالا ہو جاندا ہے، نہیں نہیں۔ جڑا بندہ زیادہ ہسدا او دا دل مردہ ہو جاندا ہے، تمیت القلوب، دل مردہ ہو جاندا ہے اس بندے دا۔ جڑا بندہ زیادہ ہسن لگ جائے، زیادہ ہسیا نہ کر۔
زیادہ مسکرایا نہ کر. ایک ہوندا مسکرانا تبسم کرنا وہ دی تے اجازت ہے نا, وہ تے سنت ہے نبی پاک دی. کسی نو ہس کے بلانا ہس کے گل کرنا وہ تے ٹھیک ہے. تے ہر ویلے کہہ کے لا لا کے ہسی جانا اچ اچھی آواز نال ہسی جانا اے تے میرے پیغمبر نے منع فرمایا. فرمایا جدو بندہ زیادہ ہسدا ہے ہسن والے بندے دا دل مردہ ہو جاندا ہے. اپنے دل نو مردہ ہون تو بچانا ہے, زیادہ ہسنا نہیں زیادہ ہسنا نہیں. اللہ اللہ ہو گیا 3 گناہ. چوتھا گناہ جدے تو اپنے دل نو بچانا ہے او کیا ہے؟ گناہ کر کے گناہ تیار نہیں جانا, گناہ کر کے گناہ تے پکے نہیں ہو جانا. گناہ ہو جاندا بندہ جو یا بندے کولو گناہ ہو جاندا ہے, غلطی ہو جاندی ہے, بندہ قصور کر بیندا ہے, لیکن فوراً توبہ کر لیا کر, فوراً گناہ تو توبہ کر لیا کر. کیونکہ نبی پاک نے فرمایا ہے جدو کو بندہ گناہ کردا ہے او دے دل تے ایک کالے رنگ دا نقطہ لگ جاندا ہے. بندہ توبہ کر لے تے ٹھیک ہے, نہ کرے پھر دوسرا نقطہ لگ جاندا ہے. پھر بندہ گناہ کردا ہے پھر تیسرا نقطہ لگ جاندا ہے. فرمایا ایک وقت آندا ہے بندے دا سارا دل کالا سیاہ ہو جاندا ہے. اپنے دل نو کالا سیاہ ہون تو بچانا چاہنا ہے تے پھر گناہ چھڑ دے. گناہ چھڑ دیویں گا تیرا دل بیماریاں تو بچ جائے گا. اے 4 بیماریاں تو دل نو بچانا ہے. اے 4 بیماریاں تو دل نو بچاؤ گے دل بیمار ہوئے گا تے جے ہو جائے ہو بھی تے سکدا ہے. بندہ بھی بڑا بچدا ہے بیماریاں تو تے بیمار ہو ہی جاندا ہے. تے جے دل نو بھی بچاؤ تے دل پھر بیمار ہو جائے. جے دل بیمار ہو ہی جائے پھر اپنے دل نو 4 ٹیکے لانے نے. کنے بولو ڈاکٹر والی بولی بولی نا پھر تسی زیادہ سمجھ آئے گا. اللہ اللہ توجہ کرنا. جے دل بیمار ہو جائے پھر اپنے دل نو 4 انجیکشن لگا. کیڑے کیڑے؟ سب تو پہلا انجیکشن اپنے دل نو لگانا ہے 24 گھنٹیاں دے اندر جدوں بھی وقت مل جائے. بے شک 2 منٹ واسطے جا لیکن قبرستان ضرور جایا کر. قبرستان دا چکر ضرور لگایا کر. قبرستان دے وچ ضرور جایا کر. آ میری امی دی قبر ہے, آ میرے ابے دی قبر ہے, آ میرے اس پتر دی قبر ہے جڑا میرے تو بغیر رہندا کوئی نہیں. آ میری ماں دی قبر ہے جڑی میری ماں کیا کر دے سی وے پترا میں تینوں ویکھاں نا مینوں سکون نہیں آندا, میں ویکھاں نا مینوں قرار نہیں آندا. اج مٹیاں دے تھلے پئی ہوئی ہے, اج اودی شکل تک بھی یاد نہیں رہ گئی. حضرات دی وقار قبرستان جایا کر تاکہ تینوں تیری اوقات یاد آ جائے. ایک بندہ نا قبرستان گیا تے ٹریا جا رہا سی یکدم اودے پیر نال کوئی شے وجے. اون ویکھیا کی ایک وٹا ہے تے ویکھیا انسانی کھوپڑی ہے اودے پیر نال ٹکرائیے تے وہ کھوپڑی زبان حال نال بولی. پھر اس بندے نے ادا ترجمہ کیتا, کہندا ہے ہم سیر کو نکلے تو سب راستے ویران تھے, کچھ ویران تھے کچھ قبرستان تھے. قبرستان میں پڑی ہوئی ہڈیوں کے ارمان تھے. ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے. ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے. اللہ اللہ میں قربان جاواں قبراں دے چکر لایا کر تینوں پتہ لگے یہ قبراں دے وچ کڈے کڈے جوان پے ہوئے نے. تو ماڑیاں جیاں لال گلاں لے کے تے پتہ نہیں کی بنیا پھرنا ہے, تو ڈالیاں چکی پھرنا ہے, تو سمجھنا میں بڑا بہادر ہاں بڑی چیزاں. نا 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 اللہ پاک دیاں مرضیاں جدوں موت آ جاندی ہے تے بڑے بڑے جوان مٹی دیاں ڈھیریاں تھلے ٹر جاندے نے. نبی پاک نے فرمایا اے میرے صحابہ میں نے تمہیں روکا تھا قبرستان جانے سے, اب میں تمہیں خود اجازت دیتا ہوں قبرستان جایا کرو, قبروں کی زیارت کیا کرو. او دے نال دل نرم ہو جاندا ہے, بندے نو اپنی آخرت یاد آ جاندی ہے. لہذا پہلا کم کرنا ہے
آندیاں جاندیاں قبرستان دا چکر ضرور لگایا کر تاکہ تیرے دل وچ نرمی پیدا ہو جائے مٹی دا تو بندہ بنیا کادی بلے بلے مٹی دا تو بندہ بنیا کادی بلے بلے اج مٹی دے اتے بندیا تے کل مٹی دے تھلے کیڑی شے دا مان تینوں کی یہ تیرے پلے 900 سال بھی جی لمے پر جانے مٹی تھلے ماں پیو نالوں بہن پرا نالوں منجی چنگی جڑی قبر دے وچ لے جائے تے منجی نالوں قبر چنگی جڑی موئے گل نال لائے اللہ اللہ میں قربان جاواں پہلا کام قبرستان دا چکر لا تاکہ تیرا دل نرم ہو جائے تے دوجا کام کیڑا کرنا ہے اللہ پاک دی کتاب قرآن پاک دی تلاوت کرنی ہے جدو ویلا مل جائے نا کلیاں بہ جا اجویں اسی کرنے ہاں انج نہیں کرنی بلکہ پورے اہتمام نال وضو بنا کے بدن تے خوشبو لگا کے کلیاں بہ جا اللہ پاک دی کتاب نو کھول لے اور کھول کے اللہ پاک دی کتاب دی تلاوت کر فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا انا سنلقي عليك قولا ثقيلا ان ناشئة الليل هي اشد وطئا واقوم قيلا ان لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل اليه تبتيلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا اللہ پاک تکبیر شان قرآن اللہ بلبل قرآن کاری بنیامین آبصاب اللہ اللہ میں قربان جاواں قرآن پڑھیا کر فرمایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها اور میں نہ لوگاں دے دلاں نوں تالے بجے ہوئے نے جو قرآن پاک تے غور نہیں کر دے قرآن پاک تے تفکر نہیں کر دے قرآن پڑھیا کر غور نال ایک نکا جا مشورہ منو میرا ویسے تے رمضان دے شروع وچ کرن والا کم سی پر ہن وی کر لو کوئی گل نہیں ایک نکا جا دستہ بناؤ صاف کاغذ جویں بچیاں دا دستہ ہوندا ہے سکول والا کاپی ہوندی ایک دستہ بنا لو اودے پاسے ایک پاسے لکھ لو الفاظ ایک پاسے لکھ لو معنی ایک پاسے لکھ لو الفاظ اگے لکھ لو معنی اے پورا جناب دستہ تیار کر لو تے پہلے پارے تو قرآن پاک نو ترجمے نال پڑھنا شروع کر دیو سورہ فاتحہ تو شروع کر دیو سورہ فاتحہ دا ترجمہ پڑھو جڑا لفظ اوکھا لگے ادھر لفظ لکھ لے اگے دا معنی لکھ لے مثال دے طور ایک لفظ آیا صراط اے لفظ تینوں اوکھا لگا ادھر لفظ لکھیا ہے اگے دا معنی لکھیا ہے معنی کیدا بندا راستہ ہن تیاں پاریاں دے وچ جتھے جتھے صراط آیا ہے تینوں یاد ہو گیا ہے ادھر مستقیم لکھ لے اگے دا معنی لکھ لے قرآن دے تیاں پاریاں دے اندر جتھے جتھے مستقیم آیا ہے اے دا معنی تینوں یاد ہو گیا ہے کرنا محنت کرنا کچھ اللہ دی کتاب لئی کچھ محنت کرنا قرآن پڑھدا جائیں گا ترجمہ پڑھدا جائیں گا تیرے دل دی بندر زمین آباد ہوندی چلی جائے گی اللہ فرماندے نے قرآن پڑھن نال دلاں دے تالے ٹوٹ جاندے نے دل دیاں بنجر زمین آباد ہو جاندیاں نے اے دوجا کم کرنا ہے تے تیجا کم کیڑا کرنا ہے اپنے
3 कनाल दी कोठी चो बाहर निकल के लोकां दे दुखां दा पता लेना है, गमां दा पता लेना है, लोकां दे दुखां नूं जनाब सुनना है, लोकां दे दुखां विच रज के ते उन्हां नूं दूर करन दी कोशिश करनी है। तो 3 कनाल दी कोठी विच बैठना है, तैनूं की पता लोकां दे दुख की ने। जा जा करके अस्पतालां दे चक्कर ला, जा जा करके किसी यतीम दा घर वेख, और जा जा करके किसी बेवा औरत दा घर वेखना, किड्डे किड्डे दुख ने उन्हां दे घरां दे अंदर। तेरे दिल नूं करार मिल जाएगा, तेरे दिल विच नरमी आ जाएगी। हदीस पाक अंदर आंदा है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मेरे पैगंबर हजरत जाफर तैयार दे घर अंदर चले गए। हजरत जाफर शहीद हो गए ने। मेरे पैगंबर उन्हां दे घर पहुंचे ते वेख्या निक्के निक्के बच्चे ने इंज नुकरां च सिर दे के रोंदे पै ने। मेरे पैगंबर उन्हां बच्चियां नूं कोल बुलाया, मेरे पैगंबर ने मत्था चुमिया, मेरे पैगंबर ने सिर ते दस्से शफकत दिता, आप नूं ना बच्चियां नूं अपनी झोली विच बिठाया ते नाल फरमाया खाना बनाओ ना। खाना बन गया। निके निके लुकमे मेरे नबी ने तोड़ के ना बच्चियां दे मुंह अंदर डाले। 2 हफ्ते पहले मैं वीडियो वेखदा पिया सा, हजरत शेख अब्दुल रहमान सुदैद हाफिज़हुल्लाह ताला हर में मक्की विच इफ्तारी करदे पै ने ते नाल यतीम बच्चे निके निके बिठाए ने। निके निके लुकमे तोड़ के ना बच्चियां दे मुंह अंदर पै डाल देने। असी यतीमां तो नफरत करने आ, असी यतीमां नूं दूर भजाने आ, असी अपने बच्चियां दे कोल यतीम बच्चियां नूं बैठन नहीं देंदे। साडे दिल सख्त हो चुके ने, एडे सख्त हो चुके ने कि यतीमां दे सिर ते हथ रखना पसंद नहीं करदे। असी दिलां दे एडे सख्त हो चुके हां, किसी बेवा औरत दे घर दा पता लेना गवारा नहीं करदे। असी एडे दिल दे सख्त हो गए हां, जे किसी बेवा औरत नूं कुछ देने भी हां ते बगैर फोटो तो कुछ नहीं देंदे। जे यतीम दा भला करने भी हां ते सिर ते हथ रख के ते तस्वीर बनाने साडे दिल एडे सख्त हो चुके ने। लेकिन मेरे पैगंबर ने इन्हां बच्चियां दे सिरां ते दस्ते शफकत रखी आए, मेरे पैगंबर ने प्यार फरमाया है ते पर्दे दे विचों रोड़ दियां आवाज़ां आईयां। मेरे आका फरमाते ने कौन रो रहा है? ते सैयदा अस्मा जो हज़रत जाफर तैयार दी बीवी है। सोनिया मैनू अपने खामद की याद बड़ी आती है, मेरा खामद जो शहीद हो गया मैं तां रोनी हाँ। मेरे आका फरमाते ने मैं तेन एक वजीफा दसनी हाँ, एक वजीफा मैं तेन दसना याद कर लै। मेरे पैगंबर ने सैयदा अस्मा नू वजीफा दसिया, तुसी भी याद कर लो। अगर पर्दे अंदर मेरिया मावा भैन बैठिया ने, मेरिया मावा भैन भी वजीफा याद कर लैन। नहीं मेरी भैना तेरे दुखों दा वजीफा, नहीं मेरी भैना तेरे गमां दा वजीफा। ये ओ वजीफा नहीं जेड़े फेसबुक दे किसी स्कॉलर ने दसिया है, ये ओ वजीफा है जेड़ा मुहम्मद रसूलुल्लाह ने दसिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका फरमाते ने अस्मा पढ़िया कर, अल्लाहु अल्लाहु रब्बी ला उशरिकु बिही अहदा। बड़ा सौखा जा वजीफा है, बड़ा सादा जा वजीफा याद कर लो। अल्लाहु अल्लाह को रब्बी ला उशरिक बिही अहदा। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा, मेरे पैगंबर ने इंज करके लोकां दा भला कीता है, लोकां दे दुखां दा मदावा इंज कीता है। जदों बंदा दूसरियां दे दुख सुनदा है फिर अपने दुख भुल जांदे ने, दिल नरम होण लग जांदा है। 3 काम ते चौथा काम ते मेरा सलाम। चौथा काम केड़ा करना है? अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ भी करनी है, दुआ करनी है अल्लाह पाक दे कोलों अपने दिल दे मुतालिक, क्योंकि नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया है पूरी इंसानियत दे दिल अल्लाह पाक दियां 2 उंगलियां दे दरमियान अंदर ने। युकल्लिबुहा कैफा यशा, अल्लाह जैसे चाहते पलट देते हैं। दुआ करया कर, रब्बना हबलना रब्बना ला तुज़िग़ कुलूबना बअदा इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वहाब।
اللہ پاک کو دعا کریا کر اللہ میرے دل نو سیدھا رکھنا ہی پٹھیاں نہ کری میرے دل نو حضرت انس رضی اللہ تعالی نبی پاک نے دعا سکھائی فرمایا انس پڑھیا کر یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اللہ میرے دل نو اپنے دین تے پکیاں کر دے اللہ میرے دل نو اپنے دین تے پکیاں کر دے اللہ پاک کو دعا کریا کر تاکہ تیرا دل سیدھا ہو جائے تارے دل دیاں سختیاں ختم ہو جان سیال کوٹیا مینوں باقی قوماں دا تے نہیں پتا اگرچہ اور قوماں نو ملن دا بھی موقع ملے آئے آؤٹ آف کنٹری بھی لوگاں نو ویکھن دا موقع ملے آئے لیکن میں تے اے حساب لایا ہے کم از کم جڑے ساڈے دل نے آج کل بڑے سخت ہو چکے نے بڑیاں سختیاں چکیاں نے ساڈے دلاں دے اندر اسی بندہ مار لگیاں سوچ دے کوئی نہیں کسے تے ظلم کر لگیاں سوچ دے کوئی نہیں 10 روپیے دی وجہ تو بندے مردے پینے لڑائی والے کتے 5 لاکھ دے بک دے پینے 8 سالہ بچی دی عزت نال درندگی ہوندی پئی ہے او دے جسم نو ٹکڑے کر کے گٹراں وچ بہایا جا رہا ہے نکی نکی گل تو بندیاں نو ماریا جا رہا ہے کندا ٹپ کے گھراں وچ وڑ کے تے قتل کیتے جا رہے نے ساڈے دل بڑے سخت ہو چکے نے ساڈے دلاں وچ بڑیاں سختیاں آ گئیاں نے اللہ فرماندے نے ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارہ او اشد قسوہ فرمایا لوگو تواڈے دل ایڈے سخت ہو چکے نے پتھر بلکہ پتھراں تو بھی زیادہ سخت ہو چکے نے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ فرمایا ہوندے پتھر بھی بڑے سخت نے پر ساڈے کولوں ڈر کے پتھر بھی رو پیندے نے ساڈے کولوں ڈر کے پتھر چوٹیاں تو تھلے ڈگ پیندے نے یہ تواڈے دل پتھراں تو بھی سخت نے کہ تانوں روڑ بھی نہیں آندا تانوں کسے تے رحم بھی نہیں آندا تانوں کسے تے ترس بھی نہیں آندا آؤ اپنے دلاں نو نرم کریے ویکھو نا اے ویکھو ہڈیاں نے اے دے وچ بھی ہڈیاں نے اے دے وچ بھی ہڈیاں نے آپ پورے ہاتھ چڈیاں نے پورے بازو چڈیاں نے جسم دے سارے حصے ہڈیاں نال بھرے پے نے تے دل نو اللہ پاک نے ہڈیاں تو پاک بنایا ہے شاید تاں ہی بنایا ہے کہ اینو نرم ہی رہنا چاہیے جنوں رب نرم بنائے انہوں سخت کرنا چاہیے نہیں اپنا دل نرم کر لو معافیاں دے اعلان کر لو تسی لوکاں نو معاف کرو اللہ تانوں معاف کر چھڑے گا تسی اپنا دل صاف کرو اللہ تہاڈا گناہاں والا کھاتا صاف کر چھڑے گا جدو دل نرم ہو جان گے زندگیاں آسان ہو جان گیاں پریشانیاں مک جان گیاں دکھ ختم ہو جان گے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ اچھا